دا محمد مصطفیٰ اطاعتو کا پدے بخلاصے گے امام ابو حنیفہ امام شافعی زما دا سر تاجون دی خدا انبیاء وی دا امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دا بدن غوخی دی چی دا اس پر منگزم دا امام احمد بن حنبل رحمت اللہ علیہ و دا وجودنا غوخی جدا کری دی اے قوما داد درد خبر وورا چلے آتے ہیں روزے پر ہزاروں درد دل کہنے اجازت ہو تمہیں بھی داستان غم بیاں کر دو دیر لاری مونگا ہم کتلی دی واللہ چھ دیر کتابونا ما ہم کتلی دی زہم دا صرف و نحوے و دا منطق و دا فلسفے پا سمندر کے غپشوے اما دا طول دا غرور نا ڈک فنون منگا ویلی دی پر اب میں دی قسم وی دا دا نجات لارا ندا دا دا نجات لارا ندا دا دا نجات لارا ندا اے زمورورا حنفی اے زمورورا شافعی اے زمورورا دیوبندیا ستانا قربان شم تزمورورے خراشا یو آواز کو من یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما دا اللہ اطاعتو کا دا محمد مصطفیٰ اطاعتو کا پدے بخلاصے گے امام ابو حنیفہ امام شافعی زما دا سر تاجون دی خدا انبیاء دا انبیاء دا اللہ دا عمل دا پارا علی گلی دی دا اللہ دا اطاعت دا پارا دا اطاعت دا پارا اللہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم را لے گلے دے بے دا محمد مصطفیٰ نا تمام دنیا دیر پر را گلے دا چھے اللہ سویلی دے و رسول اللہ سویلی دی دا قومنا دا امام ابو حنیفہ مونگ سپک نوایو دا یو امام سپک نوایو تلک امت قد خلت لها ما کسبت ولکم ما کسبتم دا اغی پا زیبان دے زان جبریل و اسرافیل مجوڑوے چھ پردی عمل نامے چکوائے دا اغی مسئلہ رب تپریدا خود دا اللہ قرآن امنا تد محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پیغام امنا اگورا دور دا سلفتا اگا امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دمر الوی عالم چاگتا امام اہل سنہ والجماوی اگا سلف قسم پر رب دے عقیدہ اللہ پا دن باندے زان قربان کرو المجموع شر المعذب کے امام نووی وی بادشاہ وقت تا پا بالٹی کے غوخر آلے بالٹی دا غوخ ڈکو بادشاہ وقت تا پیش ہو بادشاہ وی دا زدی تا کس پا جڑا شو وی دا امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دا بدن غوخی دی چی دا اس پر منگزم دا امام احمد بن حنبل رحمت اللہ علیہ و دا وجودنا غوخی جدا کری دی اگر اسلافو خدا فتنہ خلق قرآن مقابلہ کی دا خپل بدن غوخی جدا جدا کری دی تانن داغی نا بوتان جوڑ کھڑو داغی عبادت دے شروع کو دا اللہ دا رسول مقام دے ورکو اگا جنتیان دی پا آغی میں خو گمان دے خو شیطان داغی پا اتباع باندے تا دا گمراہ پا دروازہ ادری و جہنم تے دیولے دا زمون درد دے دا زمون دا زڑا سوے دے نکو چلنجنا مناظرے دا چاس لبا پہ ادر دیگی واللہ نوائی دا چا دا اکابر و بیزتی نکو سوک با پہ ادھر دیگی ہاں دم روایو دا قرآن و دا حدیث مقابلہ کے مود رے گا خپل آخرت و خپل قبر با پہ خراب کے دا دا قرآن و دا حدیث پیغام قسم پرب دے دا سے پیغام دے چھ دیتا شام ندی ٹنگ شوے دیتا مصر ندی ٹنگ شوے دیتا چھ کم دین طائف ندی ٹنگ شوے دیتا روم و فلسطین ندی ٹنگ شوے دا آواز چھ چرت ترے دے اللہ اسلام لغلبہ ورکڑے دا فَأَمَّا الزَّبَدُ فَيَذْهَبُ جُفَا وَأَمَّا مَا يَنْفَعُ النَّاسَ فَيَمْكُسُ فِي الْأَرْضِ حق اللہ پزمک خور کی باطل یورس ختمیدن کے دے اے کراچے والو دا باطل عیسیٰ جوڑے گئے راشے دا قرآن و دا حدیث پا دے قافلہ حق کے خپل رب رضا کے او دا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اطاعتو کی